میں آخیا سورہ حج 22 نمبر سورہ دی 34 نمبر آیت دے اندر تو بچے نو تو بیل نو اللہ دی نشانی مننا ہے. سورہ کہف ہے 18 نمبر سورہ ہے 9 نمبر آیت ہے. رب کائنات نے فرمایا انا اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا. اللہ فرماندے نے جڑے اصحاب کہف نے وہ بھی میریاں نشانیاں نے. اصحاب کہف عیسیٰ علیہ السلام نے امتی نے عیسیٰ علیہ السلام دے امتی اصحاب کہف دی صورت اندر اللہ دیاں نشانیاں بن سکتے نے. اصحاب محمد اللہ دیاں نشانیاں کیوں نہیں بن سکتے؟ انہاں دی تعظیم کیتیاں انہاں دی تکریم کیتیاں دل دے اندر تقوی آ سکتا ہے تے پھر اللہ دے آخری نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے امت دے ولیاں دی تعظیم کیتیاں دل دے اندر تقوی کیوں نہیں آئے گا؟ دوستانی دی مکرم 3 منٹ باقی نے. آخری گل جڑی میں تارے سامنے رکھاں گا. اللہ رب العزت نے قرآن پاک وچ ارشاد فرمایا یا ایھا الرسل کلوا من الطیبات. اللہ فرماندے نے یا رسولو تسی نیک حلال کھاؤ. حالانکہ انہاں دے حرام کھان کی کوئی شک نہیں، جو کسے صورت دے اندر حرام دے قریب بھی نہیں جا سکتے. ایمان والیاں نو حکم ہے. سورہ بقرہ ہے 2 نمبر سورہ ہے 172 نمبر آیت ہے یا ایھا الذین آمنوا کلوا من طیبات ما رزقناکم. اللہ فرماندے نے ایمان والیو حلال کھاؤ. دوستانی دی مکرم صحیح مسلم جلد نمبر 2 ہے حدیث پاک دا نمبر 1015 ہے. میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایھا الناس اے لوگو اللہ رب العزت محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ طیب. اللہ طیب ہے، اللہ پاک ہے. لا يقبل الا طیبا. اللہ پاک ہے تے پاک مال نو ہی قبول کرتا ہے. لا يقبل الا طیبا. اللہ پاک مال نو قبول کرتا ہے. ہاں جی سنن نسائی دے اندر ہے کہ 4 عیب جس جانور دے اندر ہون نا او دی قربانی قبول نہیں. 4 لا یجزنا 4 عیب جدے اندر ہون. اور میں کیا قربانی لین واسطے جان لگیاں تیرے ذہن دے اندر سنن نسائی دی حدیث مبارکہ موجود ہے جدے اندر 4 عیب موجود اور دی قربانی قبول نہیں. ذرا شیشے دے